تے جاؤ چادر لے جاؤ انہوں جا کے آکے آجے چادر رکھ لے تے سیر سوا سیر دانے دا دے دے جاتو تیرے دانے واپس کرانگے اسی اپنی چادر واپس لے جاوانگے جناب سلمان چادر لے کے جاندے نے تے جا کے آندے نے رکھ لے تے دانے دے دے شمعون یہودی کہاں لگا ہوئے سلمان اے چادر کے دی لے کے آیا ہے تے جناب سلمان آندے نے تینوں اینا گلہ نل کیے تو دانے دے دے چادر رکھ لے تے شمعون آندے او سلمان جب تک چادر دا دسیں گا نا میں تینوں دانے نہیں دے مانگا تے جناب سلمان دیا اکھاں چو آنسو نکل گئے جناب سلمان ٹائی مار کے رو لگ پینے کہاں لگے او شمعون کیڑیاں گلہ پوچھ لیاں نے اس نبی دی بیٹی دی چادر لے کے آیا میں جس بیٹی دا باپ چادر کندیاں تے لوے تے اللہ قرآن بنا دیندے نے اس پیارے پیغمبر علیہ السلام دیئے شہزادی فاطمہ دی چادر لے کے آیا میں تے شمعون دی آنکھاں چوبیاں سو نکل گئے کہاں لگا سلمان تینوں چادر لے کے نہیں سی آنا چاہیے دائے بیٹی یہودی دی ہووے بیٹی نبی دی ہووے تیاں تے سارے آندیاں سانجیاں ہویا کر دیاں نے بیٹیاں تے سارے آندیاں ایکو جائیاں ہویا کر دیاں نے آوے خلب ہونا ہے آج شمعون یہودی کہاں لگا ہے میں تے آئیے اپنیاں کتاباں دے اندر اہل بیت دے بارے پڑے آئے آپ بھوکیاں رہ کے مہماناں دے بھوک دے پرواہ کریا کر دینے مہماناں نو کھانا کھلایا کر دینے شمعون کہاں لگا سلمان چادر بھی لے جائے تے دانے بھی لے جائے پر جاندیاں منو کلمہ پڑھاندہ جائے اس نبی دا منو میں مرید بناندہ جائے اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا یہ آواز تیز کرو گے تھوڑی جائی ٹھیک ہے نا ٹھیک رہن دے وہ تو ٹھیک کرو ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مالک ارض و سما واسطے
بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات دے پیارے ساتھیو، مومن بندہ، مسلمان بندہ جدو قرآن پڑھیا جائے، قرآن دا مطالعہ کیتا جائے اور حدیث پاک نو جدو بندہ پڑھ دے، دیکھ دے، رب العالمین نے مسلماناں نو، مومناں نو آپس دے اندر بھائی بھائی بنا دیتا ہے، اور جدو بھائی بھائی بن جاندے نے، ایک دوسرے دا درد دلاں دے اندر پیار اور محبت، اور اس وجہ تو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے المسلم کالجسد الواحد، مسلمان آپس دے اندر ایک جسم دے مانند ہویا کردے نے، جسم دے ایک حصے نو تکلیف ہووے، درد ہووے، پورا جسم درد محسوس کردے، یہ نہیں ہاتھ نو تکلیف ہو رہی ہے باقی دا جسم آرام نال ستا ہے، پیر نو تکلیف ہے، پیر اکیلا ہسپتال دے اندر چلا گیا ہے، باقی جسم گھر دے اندر آرام کردا ہے، نہیں۔ اگر ایک اکھ نو درد ہے تو پورا جسم درد محسوس کردا ہے، اور جدو تاریخ دا بندہ مطالعہ کردا ہے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ہجرت کر کے مدینے گئے، ہجرت کرنے والے لٹے پٹے مکے و جدو مدینے گئے نے، آقا علیہ السلام نے بھائی بھائی بنا دیتا ہے، دلاں دے اندر پیار اور محبت پیدا فرما دیتا ہے۔ تھوڑا جے آگے آ جاؤ، 65 دی جنگ وال بندہ جدو نظر دوڑاندا ہے نا، مسلمانہ نے کس انداز دے نال جذبہ دکھایا ہے، 2005 دا زلزلہ ویکھ لو، مسلمان کس انداز دے نال آپس دے نال پیار اور محبت دا اظہار فرما رہے نے، لیکن سمجھ نہیں آ رہی آج لوگاں نو کی ہو گئے ہے۔ مسلمان غزہ دے اندر ظلم دی چکے دے اندر پھس رہے نے، بمباری ہو رہی ہے، ظلم تے زیادتی ہو رہی ہے، پاکستان دا مسلم یا اور جتنے بھی مسلمان ممالک نے ٹس تو مس نہیں ہو رہے، ویکھ لو حالات اس نہج تے پہنچ گئے نے، پاکستان دا بچہ اسرائیل دا برگر کھا رہے ہے، پیزا کھا رہے ہے، KFC دے اندر جا کے عیاشیاں کر رہے ہیں، فلسطین دے بچے گولیاں کھا رہے ہیں، بمباری ہو رہی ہے،
نہ پیارے ہو مسلمان دا ایک کام نہیں مسلمان ہووے جدے دل دے اندر دوسرے اندر درد ہووے ہمدردی ہووے دجے انل پیار کردہ ہووے اور قرآن جدو بندہ پڑھ دے نے اللہ ذوالجلال نے رہندے دنیا تک لئی قرآن بنا کے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نازل فرما دیتا ہے اور لوگاں نو اس بات تو آگاہ فرما دیتا ہے اللہ ذوالجلال فرما رہے نے انما المؤمنون اخوۃ اچھی کہہ دیو انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ ذوالجلال کتنی پیاری بات دا تذکرہ فرما رہے نے رب کہہ رہے نے انما المؤمنون اخوۃ اللہ ذوالجلال نے مومنانو آپس دے اندر پائے پائے بنا دیتا ہے دلان دے اندر پیار پیدا فرما دیتا ہے انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم اللہ ذوالجلال فرما رہے نے ان پراواں دے درمیان صلح کروایا کرو آپس دے اندر لڑائیاں نہ کروایا کرو صلح کروایا کرو واتقوا اللہ نال رب کہہ رہے نے اللہ دا ڈر دلاں دے اندر پیدا کر لو جدو اے عمل کر لو گے اللہ ذوالجلال فرما رہے نے لعلکم ترحمون تاکہ تواڈے تے رحم کیتا جائے اللہ ذوالجلال دیاں رحمتاں دا نزول فرمایا جائے قرآن دا دوسرا مقام ہے اللہ ذوالجلال فرما رہے نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَئِكَ هُمُ المفلحون اللہ ذوالجلال کتنی پیاری بات دا تذکرہ خیر فرما رہے نے رب العالمین فرما رہے نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ بھوک اپنے آپ نو لگیے جیڑے پیارے نے نا رب دے جیڑے اللہ والے نے اونا دا انداز دے اونا دا طریقہ کارے بھوک اپنے آپ نو لگیے اپنی بھوک دے پرواہ نہیں کر دے اپنے پراوان دے بھوک دے پرواہ کر دینے پیاس اپنے آپ نو لگیے اپنی
اپنی پیاس دی پرواہ نہیں کر دے اپنے ماڑے پہنا پراواں دی پیاس دی پرواہ کریا کر دے نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ المفلحون۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے دنیا جہان دے اندر زندگی گزارن والو، اے یہ لوگ نے جڑے کامیاب ہو جان والے نے، اے تیو رب دے پیارے نے جڑے فلاح پا جان والے نے، دنیا تے بھی کامیاب تے قیامت والے دن میں اللہ ذوالجلال کامیابیاں الہم کے نار فرما دیں گے۔ آیا مبارکہ کدو نازل ہوئی ہے، ایدہ شان نزول ذرا سماعت فرما لو۔ وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ ایک قرآن دا مقام کدو نازل ہویا ہے؟ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انجنا مسجد نبوی دے اندر آقا علیہ السلام تشریف فرمانے، صحابہ سامنے بیٹھے نے، عشاء دی نماز ہو گئی ہے، دعا کرو اللہ مسجد نبوی دیاں حاضریاں نصیب فرما دے وے۔ ہولی ہولی آمین آندے ہو جویں قبول ہی نہ ہو جائے، اللہ بیت اللہ دیاں حاضریاں آمین نصیب فرما دے وے۔ پیارے پیغمبر علیہ السلام عشاء دی نماز پڑھا کے بیٹھے نے مسجد اندر، اوے خلونا پیارے پیغمبر علیہ السلام دا ایک آن والا مہمان آیا ہے، دور دراز دے علاقے تو آیا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے یہ نہیں پوچھے آپ سناؤ پھر کھانا کھاؤ گے، پانی پیو گے، اور کوئی تو آڑی خدمت ساڑھے لائق ہوئے؟ پیارے پیغمبر علیہ السلام نے کھانے دا پوچھیا نہیں۔ پیارے بلال نو کہنے لگے، یہ بلال پیارے آئے جان میرے کراچو پتہ کر کے آئے، مہمان آیا تے کھانا لے کے آنے۔ جناب بلال جاندے نے خالی واپس آ گئے۔ اللہ دے نبی جے کسے دے کرو کھانا ملے آئی کوئی نہیں، کسے بیوے دے کار او یارے تھے تے کئی دن چلے دے اندر آگ نہیں سے جلے آ کر دے۔ آقا علیہ السلام فرمان دینے، اے میرے او صحابیو جیڑا میرے مہمانوں کھانا کھلائے گا، میں رب دا نبیوں نو جنت دے کھانے دے گارنٹی دے رہے آوائے۔ رب دے دربار دے اندر جاوانگے، اپنے ہاتھوں میں حوض کوثر دا پانی پلا دیوانگا۔ اور کیسے نصیبہ والے، کیسے بھاگاں والے وہ لوگ سانے۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ سامنے بیٹھے نے، کہنے لگے اللہ دے نبی جے میں تواڈے مہمانوں کھانا کھلا دینا، میں کھانا بھی کھلاواں گا، رات آرامی کرواواں گا۔ جناب ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ اس مہمان لے کے تے گھر چلے گئے نے، تے کرما والی نو کہنے لگے کو کھانا ہے وے، گھر دے اندر کھان لئی چیز ہے وے، مہمان آیا ہے۔ تے کرما والی اپنے خامد ابو طلحہ نو لے کے ذرا الگ ہو جاندیاں نے، کہنے لگیاں میرے سردار جے
تھوڑا جہا کھانا ہے، میں بھی پانی پی کے سونے، تساں بھی پانی نال گزارا کرنا ہے۔ آ جڑے ساڈے نکے نکے بچے نے نا، جیڑا بچیا تھوڑا جہا کھانا ہے او بچیاں نو کھلانا ہے۔ تے جناب ابو طلحہ کہن لگے مہمان آیا ہے، تے بیوے کرم والی کہن لگے جتھے اسی پانی پی کے گزارا کرانگے اوتھے اج بچیاں نو بھی پانی نال گزارا کروا دینے آئے۔ رب دے بھیجے ہوئے جیڑے مہمان نے، اس مہمانوں تے بھوکیاں نہیں نہ کلنا چاہیے دائے۔ اوے خلونا کیسا عظیم جوڑا ہے۔ حضرت ابو طلحہ کہن لگے، اور عرب دا جیڑا کلچر ہے نا، میزبان مہمان دے نال بے کے کھانا کھایا کردا ہے۔ ابو طلحہ کہن لگا کرم والیے کھانا تھوڑا ہے، جے میں بھی نال بے کے کھان لگ پہ آئے تے مہمان راج کے کھانا نہیں کھا سکے گا۔ انج کر کیسے اونا دے انداز نے کہن لگا، ابو طلحہ کہن لگا کرم والیے میں جدو نال بیٹھاں گا رات دا اندھیرا ہے، آ دیوا صحیح کرن دے بہانے پھونک مار کے دیوے نو بجا دے میں اندھیرا چھا جائے گا، میں ویسے ہی ہاتھ ہلاندا جاواں گا۔ اس مہمانوں پتہ لگے گا میزبان بھی میرے نال کھانا کھا رہے آئے۔ اوے خلونا کیسا پیارا انداز دے طریقہ کارے۔ اے رات گزر گئی ہے، اوکھیاں سوکھیاں بھوکیاں رہ کے گھر والیاں نے رات گزار لئیے۔ اوے فجر دی اذان ہو گئی ہے، جناب بلال مسجد نبوی دے اندر اذان کہہ رہے نے۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ مہمانوں لے کے تے مسجد دے اندر چلے گئے نے، تے سامنے آمینہ دے لال علیہ السلام دے چہرے نبوت نظرہ پہ گئیاں نے۔ آقا علیہ السلام نے جدو حضرت ابو طلحہ دے چہرے تے نظرہ پائیاں آمینہ دے لال مسکرا ویندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا علیہ السلام مسکرا رہے نے، ہنس رہے نے۔ حضرت ابو طلحہ کہنے لگے اللہ دے نبی جی خیریت ہے وے، ہس دے اللہ تو انو رکھے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ابو طلحہ پیارے آئے، میں ہی نہیں ہس رہا، عرش والا رب بھی مسکرا رہے آئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا علیہ السلام دا مسکران دا ہویا کتنا پیارا چہرہ ہے۔ بات میں سناواں ایک ایسے ماجبین دے، بات میں سناواں ایک ایسے ماجبین دے، جگ دے حسین کولوں ود کے حسین دے۔ آقا علیہ السلام دا چہرہ مبارک اور وضوحاں دا چہرہ او دے، چہرے دے کے بات ہے، وضوحاں دا چہرہ او دے، چہرے دے کے بات ہے، زلفاں دے کولو شر ماں
جاندی رات ہے تے سجے دستارے اونو سجے دستارے اونو تو آہا یاسین دے جاگ دے حسینہ کولو ود کے حسین دے تے اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں تے کھچ لین دے دل ہر ادانا جبین دے جاگ دے حسینہ کولو ود کے حسین دے یوسف نجھے تکے آتے انگلان کٹیاں یوسف نجھے تکے آتے انگلان کٹیاں آقا دے دیوانے آنے جانور سٹیاں آوے خلو انداز کتنا پیارا ہے یوسف نجھے تکے آتے انگلان کٹیاں آقا دے دیوانے آنے جانور سٹیاں تے سولے تے وی بات کہیں دے او دے سچے دین دے سولے تے وی بات کہیں دے او دے سچے دین دے جاگ دے حسینہ کولو ود کے حسین دے اللہ ذو الجلال فرما رہے ہیں وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ آقا علیہ السلام مسکرا رہنے پیارے پیغمبر علیہ السلام نو جناب ابو طلحہ کہہ لگے آقا جی اللہ تو آنو حساندہ رکھے خیر دے آوے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے ابو طلحہ پیارے آئے میں رب دا نبی کلا نہیں مسکرا رہے آئے جیڑا رات والا عمل کیتا یہ تیرا عمل وے کے عرش والا رب بھی مسکرا رہے آئے تے تیرے آن تو پہلا نا اللہ ذو الجلال نے جناب جبریل نو قرآن دے کے پیج دیتا ہے تیرے رات والے عمل دائے اللہ نے رہندے دنیا تک لئی قرآن ہی بنا دیتا ہے اللہ ذو الجلال فرما رہے ہیں وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ ذو الجلال فرما رہے ہیں آپ بھوکیاں رہ کے آپ پیاسیاں رہ کے دو جیاں دے بھوکتے پیاس دے پرواہ کر دے نظر آ رہے ہیں ساڑھے والا حال دے تھوڑا یہ ساڑھے کمرے دے اندر تے ایسی خیر نہ لگے نظر آ رہے ہیں تے ساڑھے جڑے غریب پینا تے پرانے اوہ خیال کرے کرے پتہ نہیں ہونا
جنہ دے کر پکھے واسطے پکھے دا انتظام بھی ہے وے کہ نہیں، ہوا لئی پکھے دا انتظام نظر آ رہا ہے کہ نہیں، ساڑے ماڑے پینا پراواں دے کران دے اندر او یار تکیا کرو نہ جا کے گرمیاں دے موسم دے اندر پکھیاں دا انتظام ہی نظر آ رہا ہے کہ نہیں آ رہا ہے۔ کرو مہربانی تم اہل زمین پر، کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ آیت اللہ دے پیارے نے جنہ دے بارے اللہ ذوالجلال اعلان فرما رہے نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ اوے آؤ نا فیصلہ بادیو دلان دے اندر درد بھی تے ہونا چاہیے دائے اپنے مسلمان فلسطینی پر آمال نظر دوڑایا کرے، او غزہ دیا مظلوم پہنا والویتے نظر دوڑایا کرو نا۔ ایسے ایسے معصوم بچے نے جنہ دے اکھی ویندے آئے ماں پیانو جناب قتل کر دیتا جا رہے آئے، کئیاں دے معصوم نکے نکے بچے بچ گئے نے۔ ایک منظر تکیا بڑا دل دکھیا، ایک نکا جیا معصوم بچہ ہے 8-10 مہینے دا بچہ ہے، اینج چولے دے اندر پگوڑے دے اندر لیٹے آئے، ایک فوجی انہوں بہلا رہے کھلا رہے آئے، او معصوم بچہ کھیل دیتے ہسدا جا رہے آئے، اس معصوم جانو کے بتائے کہ میری مامی دنیا تو چلے گئی ہے، اس نکے جے بچے نو کے خبرانے میرے باپ نو میں مٹیاں تھلے دب دیتا گیا ہے، کئیاں دے ماپے جناب بمباری دے نال دنیا تو چلے گئے نے، کئیاں دے نکے نکے معصوم بچے ماپے آندے ویندے ویندے آئے بمب آیا تے چلنی جسم ہو جاندے نے، کئیاں دے جوان بیٹے ماپے آندے سامنے دنیا تو جا رہے نے، کئیاں دیا جوان بچیاں جوان بیٹیاں ماپے آندے ویندے ویندے آئے جناب جسم دے لوتھڑے بندے نظر آ رہے نے۔ توبہ اللہ میری توبہ ہے، او یار آج ساڑھے برگر آج ساڑھے بچے برگر کھا رہے نے، آج ساڑھے بچے پیزا کھا رہے نے، ویکھ لو جیڑے تے KFC دے اندر جا کے برگر دے پیزے کھا رہے نے، اونا نو کی پتہ بیت المقدس کیے تے جیڑے غریب نے جیڑے ماڑے نے اونا نو کی پتہ KFC کی چیز اوے آؤ نا پیارے ہو آج اونا نل اسین دغا کرانگے، اونا تے بمباری ہو رہی ہے، اونا تے ظلم کیتا جا رہے آئے، کل نو بمب ساڑھے تے بھی برس سکتے نے، کوئی جناب افسوس کرنے والا نظر نہیں آئے گا۔ آج لوگ آندے نے بڑا افسوس ہو رہے ہیں، بڑا دکھ ہو رہے ہیں، اے نانا پیارے ہو دکھ کیڑی گل دائے جس کر دے اندر فوتگی ہوئے اس کر دے اندر ڈرامے نہیں چلیا کر دے، جس کر دے اندر فوتگی ہو جائے اس کر دے اندر فلم نہیں چلیا کر دیا ہے۔ اگر سانو نہ دے جان دا دکھ ہوئے ساڑھے کران دے اندر فلم ڈرامے چل دے نظر نہیں آؤنگے، ایمیں غلط بے
بیانی کرنے دکھ ہوئے ہے. اوے آؤ نا پیاریو پیاریو, اللہ ذوالجلال نے تے دلوں دے اندر پیار پیدا کر دیتا ہے. اللہ ذوالجلال نے تے پائی پائی بنا دیتا ہے. انما المؤمنون اخوتن, انما المؤمنون اخوتن فاصلحوا بین اخویکم. اللہ نے پائی پائی بنا دیتا ہے. اسی انہاں نال کی تعاون کرنے, اسی تے اسرائیل دی کوک پینا چھڑنا گوارا نہیں کہتا, اسی تے پیپسی نو چھڑنا گوارا نہیں کہتا, اسی تے میکڈونلڈ دے جا کے برگر کھانے چھڑنا گوارا نہیں کہتا. اور اسی انہاں نال کی تعاون کر سکنے ہیں. اسرائیل دی مصنوعات نا بائی کارڈ کیتا جائے, کم از کم بائی کارڈ کرانگے, اے تے ساڑھا حصہ انہاں دا پہ جائے گا نا. اوے خلونا چاہی دا تے ایوے ظالم نو روکے آ جائے, او دا ہاتھ پکڑے آ جائے. جے نہیں کر سکدا تے بندہ دعا تے کر سکدا ہے. راتیاں تاریکیاں ویلے اونا مظلومہ واسطے دعا میں کر چھڑیا کرو. او فلسطین دی نوجوان مظلوم بہن پکار پکار کے کہہ رہی ہے, پاکستانیوں منو تو انو پکار رہی ہے. اور کہنے والے نے اپنے انداز دے اندر نقشہ کھچے ہے, ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں. ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں. فلسطینی بین پکارے, فلسطینی بین پکارے, غزہ دی بین پکارے, تینوں نیندڑ آئیاں گوڑیاں. فلسطینی بین پکارے, تینوں نیندڑ آئیاں گوڑیاں. میرے پاکستانی ویرائے, میرے پاکستانی ویرائے, تیرا میرا دین ایمان ایکو. میرے پاکستانی ویرائے, تیرا میرا دین ایمان ایکو. سونا نبی محمد ایکو, قرآن ایکو, رحمان ایکو, قرآن ایکو, رحمان ایکو. ایکو دین اسلام ہے ساڑھا, کیوں کر بیٹھائیں تو دوریاں. فلسطینی بین پکارے, تینوں نیندر آئیاں گوڑیاں. تیرے ہوندے کافر ظالم, تیرے ہوندے کافر ظالم, سانو بمب تے گولیاں مار دینے. تیرے ہوندے کافر ظالم, سانو بمب تے گولیاں مار دینے. اقصاتے کر کر حملے, اقصاتے کر کر حملے, تیرے غیرت نو للکار دینے. کیوں چیندہ یہ مر گیائیں, کیوں چیندہ یہ مر گیائیں, تینوں بنیاں کی مجبوریاں. غزہ دی بین پکارے, تینوں نیندر آئیاں گوڑیاں. او پیاری بہن پکار پکار کے کہہ رہی ہے, پھلا تو سونے بچے, پھلا تو سونے بچے, ساڑھے سامنے گولیاں مار دینے. پھلا تو سونے بچے, ساڑھے سامنے گولیاں مار دینے. ساڑھے چھننی ہوئے کلیجے, ساڑھے چھننی ہوئے کلیجے, سہ سہ کے ظلم ہنیر دینے. کیوں جیندہ یہ مر گیائیں, تینوں بنیاں کی مجبوریاں. ساڑھے تے ظلم پراوائیں, ساڑھے تے ظلم پر
کراوائے سن لینے دنیا ساری نے کئی میسج کئی سنے ہیں تینوں کلے نے دکھ یاری نے کس کم دے تیری جوانی اے آکڑتے مغروریاں فلسطینی بین پکارے تینوں نیندر آئیاں گوڑیاں اوے آؤ نا پیارے او فیصل آبادیو او نا مظلوم غزہ دے مظلوم مسلمانہ نل پیار کیتا جائے او نا نل محبت دا اظہار کیتا جائے او بیت المقدس او مسجد اقصی ایسی پیاری قبلہ اول جدے بارے آمینہ دلال علیہ السلام نے بھی فرمایا ہے اوے خلو او مسجد اقصی جدے ارد گرد رب دے کئی نبیاں دیاں قبرانے اوے خلو نائے او مسجد اقصی او مسجد جس مسجد نے اسے مسجدیاں دیوارانے 1.5 لاکھ نے 1,24,000 نبیاں دی زیارت کیتی ہے اے مسجد اقصی دیاں دیواراں نے سارے نبیاں دیاں زیارتاں فرمائیاں نے اور اے مسجد اقصی بیت المقدس ہوئے جدے اندر اللہ نے آمینہ دلال نو امام الانبیاء دا لقب عطا فرمایا ہے امام الانبیاء دا لقب ملے آئے تے بیت المقدس وچو ملے آئے کنج ملے ہے جناب جبریل آئے عرض کیتی جبریل سونے نو آکے عرض کیتے جبریل سونے نو آکے چلو آقا رب دائے پیغام آکے آئے سواری لئی درتے برا کے آیا تے واگا پڑھن لئیے غلام آگے آئے جا اقصی پہنچے آقا پیارے جا اقصی پہنچے آقا پیارے کھڑے سن نبی انتظاری لئی سارے تا جبریل نبیانو تا جبریل نبیانو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آگے آئے بیت المقدس دے اندر آمینہ دے لال علیہ السلام نو امام الانبیاء دا لقب مل گیا ہے امام الانبیاء بنے نے تے مسجد اقصی دے اندر بنے نے مسجد اقصی اوے ایتھو ایک جگہ ایک رستہ جاندہ ہے جڑا جنت الفردوس وچ جا رہے ہیں مسجد اقصی تو رستہ جنت وال جا رہے ہیں تسی آکھو گے کنج جناب جبریل آئے نے سیڑھی لگائی گئی ہے مسجد اقصی تو سیڑھی لگائی گئی پیارے آقا علیہ السلام نو اس رستے او جبریل جنت وچ لے کے گئے نے اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے آئے اللہ فرمان دے نے وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ علمہ شدید القویٰ
ذو مرۃ فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى ویکھ لو کتنی پیاری مسجد بیت المقدس قبلہ اول سانو او دے نال پیار ہے سانو او دے نال محبت ہے دعا فرماؤ اللہ یہودیاں دے قبضے تو اللہ نجات عطا فرما دے وے او فلسطینیاں دے نال پیار کیتا جائے محبت دا اظہار کیتا جائے اللہ ذوالجلال فرما رہے نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ بھوک اپنے آپنوں لگیے اپنی بھوک دی پرواہ نہیں کر دے اپنے پراواں پینا دے بھوک دے پرواہ کر دے نظر آ رہنے اوے آؤ نا فیصلہ بادیو انج دے دل تے بنائیے انج دے انداز تے اپنان دے کوشش کریے نا کیسے نصیبہ والے کیسے رب والے جنہاں نے نہ گلہ تے عمل کر کے دکھا دیتا ہے انج رات دیاں تاریکیاں نے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انج مدینے دیاں گلیاں بازاراں دے اندر گشت کر دے جا رہے نے مدینے دے بار تھوڑا جیا گیا نے ویکھیا ایک خیمہ لگ گیا بار ایک نوجوان بندے تے پریشانی دے عالم دے اندر بیٹھا ہے امیر المومنینوں دے کول چلے گیا نے اوہ خیریت دے آوے پریشان نظر آ رہے ہیں کہنے لگا اللہ والے آئے میں تے دن چڑھن دے انتظار دے اندر آئے میں امیر المومنینوں ملن باستے آیا میں رات پہ گئی تے مدینے باری ٹھہر گیا میں تے پریشان کیوں نظر آ رہے ہیں کہنے لگا اللہ والے آئے انہوں کی بتائے جیڑا میرے نل آکے گلہ پیا کر دے یہی تے وقت حکمران امیر المومنین تے بندہ کہنے لگا پریشانی اس گل دیئے اس خیمے دے اندر میری بیوی ہے ڈیلیوری دا معاملہ ہے ولادت دا بچے دے ولادت دا ویلا قریب انتظام کوئی نہیں ہے دائی وغیرہ دا انتظام کوئی نہیں ہے تے سیدنا فاروق اعظم کہنے لگے اللہ والے ذرا ٹھہر جائیں میں کرو کہ واپس آؤنا مائے رات دیاں تاریکیاں ویلے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اپنے گھر آئے نے تے اپنی بیوی ام کلثوم
کلثوم نو جگاندے نے، کہاں لگے کرماں والیے اٹھ پے، رب دیاں رحمتاں لٹن دا ویلا آ گیا اے جناب کوئی سامان وغیرہ نال لے لیندے نے، اے اپنی اہلیہ نو خیمے دے اندر بھیج دینے تے باہر اس بندے نال آپ گلاں کرن لگ پے، اوے اجے وقت تھوڑا جہا گزریا ہے تے خیمے دے وچوں حضرت کلثوم آواز دے رہیاں نے، ابشر بالغلام یا امیر المؤمنین، امیر المومنین جی اس آن والے نو خوش خبریاں دے دیو، اللہ نے بیٹا عطا فرمایا ہے، آج امیر المومنین دا نام سنے آئی ہے، بندہ ڈر گیا ہے، کمب جاندہ ہے، پریشان ہو گیا ہے، کہاں لگا میں نہیں سا جاندہ ہے کہ تسی امیر المومنین جے، میں پھکیاں مٹھیاں گلاں میں تواڈے نال کر بیٹھا مائے، ہاتھ جوڑ دے اندے معذرت چانا مائے، تے امیر المومنین آندے نے، اوے اللہ والے آئے میں تے لوکاں دیاں خدمتاں لئی مقرر کے تاکے آمائے، منوں لوکاں نے سون واسطے نہیں اپنی خدمتاں لئے منوں امیر المومنین بنا دیتا ہے، انج دیاں گلاں تے نانا کارے، او یار کیسے مقدرہ والے نے اپنی نیند دی پرواہ نہیں ہے، لوکاں دی نیند دی پرواہ کر دے نظر آ رہے نے، اپنی بھوک پیاس دے پرواہ نہیں ہے، کرو مہربانی ہے تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر، ایو لوگ نے جنہ دے بارے اللہ اعلان کر رہے نے، وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ المفلحون۔ اے امیر المومنین نے ایک دن نہ نماز عشاء دی پڑھی ہے تے بیٹھے ہیں نا دل دے اندر خیال آیا، سوچی پہ گئے، کہنے لگے عمر کچھ زندگی دے اندر ایسا عمل کر جا، ایسی نیکی کر جا جیڑی رب نو پسند آ جائے تے اللہ تینو جنت دے اندر داخل فرما دے گا۔ حالہ او عمر نے جنہ دے بارے آمینہ دے لال علیہ السلام نے 17 واری جنت دیاں بشارتاں دے دیتیاں نے۔ پیارے بھائی آبا صاحب دیکھ لو کیسے پیارے ہو لوگ مقدروں والے، سوچی پہ گیا، آخر دل دے اندر خیال آیا، عمر ہے او مدینے دے اینڈ تے ایک غریبنی جائی وڈیری جائی عورت رہی دی ہے، پائی تارک ریحان صاحب ہے، تے کہن لگے عمر کہن لگے او دا تے کمان والا بھی کوئی نہیں ہے، بھی بے بے تھی پتر بھی کوئی نہیں، چل عمر چلیے تے جا کے بی بی دے کھان پین دا انتظام کریے، دن چڑھے آنا رات ختم ہوئی، فجر پڑھ کے جا بی بی دا دروازہ کھٹکھٹا دین دینے، ماں نے دروازہ کھولے ویکھے عمر ہے، ماں حیران رہ گئی ہے، آج میرے دروازے تے او آئے جنوں آمینہ دے لال نے رب کو لو مانگ مانگ کے لے آئے۔ عمر پتر خیر نہ لائے ہیں، کہنے لگے اماں پیاری ہے، میرا دل کہتا تو آڈے کر دیاں صفائیاں کر جاوائے،
میں گھڑا پانی دا پر جاواں کھانا کھلا جاواں. ماں کہن لگی عمر پیارے آئے گل تے بڑی چنگی ہے پر تیرے نالو پہلا نیکیاں کرن والا نیکیاں کر کے چلا گیا ہے. سبحان اللہ سبحان اللہ. عمر حیران رہ گیا میرے نالو پہلا. اگلا دن آیا فجر پڑھن تو پہلے ہی چلے گئے. ماں کہن لگی اج بھی نیکیاں کرن والا کر کے چلا گیا ہے. اج تیسرا دن آ گیا ہے. عمر نے عشاء دی نماز پڑھی ہے تے اوتھے ہی بیٹھے نے. 11-12 بجے دے لاگے ٹائم ہویا ہے. عمر ماں دے دروازے ول روانہ ہو گئے نے. اج دروازے دے کول پہنچے نے. گھر وچوں ایک اللہ والا نکلن دے آئے. اپنا چہرہ لکایا کپڑا لپیٹے آئے. عمر نے بازو تو پکڑے آئے. کہنے لگے او جان والے آئے جاندے اپنا چہرہ تے ذرا بخاندہ جان ہے. فیصلہ بادیو جدو چہرے تو کپڑا ہٹایا ہے تے وقت دے حکمران پیارے ابو بکر صدیق دا چہرہ نظر آیا ہے. عمر کہنے لگے پیارے ابو بکر جے منو آرڈر کر دیں دے کسے غلام نو آرڈر کر دیں دے. ابو بکر کہنے لگے عمر پیارے آئے جے غلام نو آرڈر کر دائے اللہ نے نیکیاں غلام نو دے دینیاں سانے. یہی تے وجائے جدو پیارے ابو بکر دا جنازہ اٹھایا جان لگائے. نکے نکے یتیم بچے تے بچیاں رو پینے. عمر کہنے لگے بچیو تو انو تے نہ دی قدر دا جے پتہ ہی نہیں کیڑی وجہ تو رو پیو. تے بچے کہنے لگے چاچو عمر جی روئے کیوں نہ رونا تا آ رہے آئے. آج دے بعد سانو بکریاں دا دودھ کون چو کے پلائے گا. آج دے بعد سانو یتیماں بچے آنو کھانا کون کھلایا کرے گا. او یار اے تے رب والے نے اپنے آرام دی فکر نہیں ہے اپنے کھانے پانی دی فکر نہیں ہے دوجیاں دی بھوک پیاس دی پرواہ کر رہے ہیں. وَيُو سِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. اویخلو کیسے مقدرہ والے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں. ایک بی بی جا رہی بنی اسرائیل دی عورت ہے بدکارہ عورت ہے فحشہ عورت تے زانیہ عورت. راہ جاندے ہیں ایک کتے دے بچے تے نظراں پہ گئیاں نے. انہوں پیاس بڑی لگی ہے تے گلی زمین نو چٹ دا نظر آ رہے آئے تے نالی ایک پانی والا کنواں نظر آیا ہے. جان والی بی بی دے دل دے اندر ترس آ گیا ہے جے میں پیاس منو لگ دیئے اس جانور نو می لگی ہے. جان والی بی بی نے اوکھیا سوکھیا ہو کے موزے دے اندر پانی کنویں میں چو نکالے آئے. اوہ پہلی گالتے اے بی بی جان والی ہے ایک نظر پانی والے کنویں والویں دیئے ایک نظر کتے دے بچے والوے خرائیے. عرش والا رب اس بی بی والوے خرے آئے. آئی تے اللہ والے نے جنہ دے بارے اللہ نے قرآن نازل فرما دیتا ہے. اوے خلونا کیسے رب والے کیسے اللہ والے. لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم.
ویکھ لو اللہ کہہ رہے نے بندیو میری رحمت دا دریا وگدا دریا میں بے بہا وگدا آؤ میری بوے بہ جاؤ میری رحمت لوٹ کے لے جاؤ اس بی بی نے اوکھیاں سوکھے آئے پانی پلایا کتے دے بچے نو تے رب والو پیغام آگیا نہیں بندیے ہے تے جہنم دے کنارے تے پہنچ چکے سے جس کام لئی جا رہی ہیں او کام میں پلیے دے تیرا جسم پلیے دے جیڑے کپڑے پائے نے او کپڑے بھی پلیے نے جس جانور نو پانی پلایا یہ او جانور بھی پلیے دے پر تیرا یہ پانی پلان والا عمل میں رب نو اینا پیارا لگائے میں رب نو تیرے تے ترس آگے آئے ترس کھا کے میں رب نے تیری زندگی دے گناہ معاف کر کے تینو جنت دے اندر داخل فرما دیتا ہے ایک پلید جانور نو پانی پلایا اللہ جنت دے دین دینے غزہ دے مظلوم مسلمانانو اسی پانی پلاوانگے او تے پانی دے بوند بوند نو ترس دے نظر آ رہے نے اسیو نہ دے کھانے پانی دا انتظام کرانگے رب کنا مہربان ہوئے گا جے کتے دے بچے نو پانی پلایا ہے اللہ جنت دے دین دینے جے بڑے ماپیاں نو دودھ پلاوانگے بیارے ماپیاں نو کھانا کھلاوانگے ماڑے بہنا تے پراما دے کھانے پینے دا انتظام کرانگے رب کنا راضی ہو جائے گا وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ گال مکا دئیے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک مہمان آیا حضرت سلمان لے کے تے چلے گیا نے کسے کرو کھانا ملیا نہیں راہ جاندے آئے سیدہ فاطمہ دا دروازہ آگے آئے تے فاطمہ شہزادی دا دروازہ کٹکٹا دین دینے پوچھے آ جاندہ کونے سلمان کہاں لگے بیٹا فاطمہ ہے تیرے ابو دے مہمان تے کھانا کھلانا ہے تے سیدہ فاطمہ گھر دے اندر ویندیاں نے کھان لئی شے ملی کوئی نہیں ہے تے پھر دل دے اندر خیال آیا ہے مہمان نو ایویں تے نہیں نہ واپس بھیجنا چاہیے دا اپنے کندیاں تو سر تو چادر اتار کے دیوار دے رستے پکڑاں دیاں نے اے میرے چاچو سلمان مدینے دے بازار دے اندر شمون یہودی دی دکانے تے جاؤ چادر لے جاؤ انہوں جا کے آکے آجے چادر رکھ لے تے سیر سوا سیر دانے دا دے دے جا تو تیرے دانے واپس کرانگے اسی اپنی چادر واپس لے جاوانگے جناب سلمان چادر لے کے جاندے نے تے جا کے آندے نے رکھ لے تے دانے دے دے شمون یہودی کہاں لگا ہوئے سلمان اے چادر کے دی لے کے آیا ہے تے جناب سلمان آندے نے تینو اینا گلہ نل کیے تو دانے دے دے چادر رکھ لے تے شمون آندے او سلمان جب تک چادر دا دسیں گا نا میں تینو دانے نہیں دے مانگا تے جناب سلمان
سلمان دیاں اکھاں چو آنسو نکل گئے جناب سلمان ٹائی مار کے رو لگ پینے کہاں لگے او شمون کیڑیاں گلاں پوچھ لیاں نے اس نبی دی بیٹی دی چادر لے کے آیا میں جس بیٹی دا باپ چادر کندیاں تے لوے تے اللہ قرآن بنا دیندے نے اس پیارے پیغمبر علیہ السلام دیئے شہزادی فاطمہ دی چادر لے کے آیا میں تے شمون دی آنکھاں چوبیاں سو نکل گئے کہاں لگا سلمان تینوں چادر لے کے نہیں سی آنا چاہیے دائے بیٹی یہودی دی ہووے بیٹی نبی دی ہووے تیاں تے سارے آدیاں سانجیاں ہویا کر دیاں نے بیٹیاں تے سارے آدیاں ایکو جائیاں ہویا کر دیاں نے آوے خلب ہونا ہے آج شمون یہودی کہاں لگا ہے میں تے آئیے اپنیاں کتاباں دے اندر اہل بیت دے بارے پڑے آئے آپ بھوکیاں رہ کے مہماناں دے بھوک دے پرواہ کریا کر دینے مہماناں نو کھانا کھلایا کر دینے شمون کہاں لگا سلمان چادر بھی لے جائے تے دانے بھی لے جائے پر جاندیاں منو کلمہ پڑھاندا جائے اس نبی دا منو میں مرید بناندا جائے جس نبی دے بیٹی دے اندر ایڈا پیارا احساس اینویں تے قرآن کہہ رہے آئے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ خدا رحم کرتا نہیں اس بشر پر خدا رحم کرتا نہیں اس بشر پر نہ ہو چوٹ کے درد جس کے جگر پر کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بریاں پر اسی اپنے انل پیار کرانگے عرش والا رب ساڑے نل پیار کرے گا اے تے رب دے پیارے نے جنہ دے بارے اللہ کہہ رہے نے وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اے کامیاب نے دنیا تے بھی کامیاب آخرت والے دن بھی کامیاب نے اے اللہ دے پیارے نے جنہ نو اللہ جنت دا حقدار بنا دیں گے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین